محرم الحرام دا مہینہ گزریا، تساں نے اس دے اندر ویکھیا اور سنیا کہ ہر بستی، ہر گلی، محلہ، شہر، ملک دے اندر امام علی مقام سید الشہداء حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر ہوندا رہا، لوگ سندے رہے، ذکر کردے رہے، لوگاں نوں سناندے رہے، اور لوگ اہل بیت طہار دے نام دے نیاز وغیرہ لوگاں میں تقسیم کردے رہے، انہاں دی یاد دے اندر نوافل پڑھ کے ایصال ثواب کردے رہے، مختلف طریقیاں دے نال اہل بیت دے نال پیار دا اظہار فرماندے رہے۔ لیکن اہل بیت طہار رضوان اللہ علیہم اجمعین اس بندے دی محبت قبول فرماندے نے جڑا حضور دی ساری اہل بیت دا حیا اور ادب کردے۔ جڑا بندہ کلمہ پڑھے تے پھر کہانی ونڈ کردہ ہوئے، نا انصافی کردہ ہوئے۔ ہن ایک باپ ہے، ان دے 2 بیٹے نے، 3 بیٹے نے، 5 بیٹے نے، بندہ ان دی اولاد وچوں ایک بیٹے دا ادب کرے، حیا کرے تے باقی چواں دے نال دشمنی رکھے، تے او باپ اس بندے دا کدی بھی حیا نہیں کرے دا۔ وہ ان پوچھے گا با تیرا کیویں دا پیار ہے، کیویں دی تیری دوستی ہے، کیویں دی تیری یاری ہے کہ تو ایک بھائی دے نال محبت کرنا ہے تے باقیاں دے نال نفرت کرنا ہے، عداوت رکھنا ہے، مطلب ان دے نال تینوں کو مفاد ہونا ہے یا کوئی لوگاں دکھان واسطے یا کوئی واہ واہ واسطے اے عمل تو کر رہے ہیں۔ اگر تیرے دل دے اندر محبت ہوندی تے پھر ایک بھائی دے نال نہیں، اکو باپ دے بیٹے نے پھر ساریاں دا تو حیا کرنا آیا۔ تو پیارے بھائیو، محرم الحرام دا سارا مہینہ ذکر اہل بیت ہوندا رہا، لوگ سندے رہے، سنایا بھی جاندہ رہا، لیکن اظہار اور تنبیہ والی گل یہ ہے کہ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے، سیدہ طیبہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ انہاں دے لختے جگر نے، حضور علیہ السلام دے نواسے نے، امام حسین رضی اللہ تعالی عنہ، اس دے اندر کوئی شک شبہ نہیں۔ اور اسی طرح حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بڑے بھائی حضرت امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی حضرت امام علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے ہیں۔ اسی طرح جویں امام حسین سیدہ فاطمہ الزہرا دے لخت جگر نے، امام حسن بھی وڈے بیٹے نے، جویں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضور دے نواسے ہیں، ان دے حضرت امام حسن بھی حضور دے نواسے ہیں اور بڑے نواسے نے، تے وڈے بیٹے دا نام امام حسن مجتبیٰ ہے۔ محرم دے اندر حضرت امام حسین دی شہادت سارا مہینہ اسی انہاں دا ذکر کردے ہاں، اور امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ ماہ محرم الحرام دے اندر شہید نہیں ہوئے۔ توجہ ہے؟ محبت نہ بولو سبحان اللہ۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 10 محرم نو شہید ہوئے تھے۔ امام حسن جڑے نے آپ بڑے جڑے بیٹے نے انہاں دے، او محرم الحرام دے اندر انہاں دی شہادت نہیں ہوئی۔ سمجھ آؤں دی بھی کو نہیں ہوئی؟ انہاں دی شہادت دے بارے 2 روایتاں نے، کچھ اباب کہندے نے کہ 28 صفر المظفر نو حضرت امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت ہوئی ہے۔ اہل سنت و جماعت دے نزدیک معتبر
قول یہ ہے، معتبر تاریخ یہ ہے کہ حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ آپ دی شہادت ربیع الاول شریف دی 5 تاریخ نو ہوئی۔ 5 ربیع الاول شریف نو حضرت امام حسن مجتبی شہید ہوئے۔ اور حیرانگی والی گل یہ ہے کہ چھوٹے بھائی امام حسین رضی اللہ تعالیٰ انہاں دی یاد محرم دا سارا مہینہ گزاریا جاوے اور انہاں دے بھائی امام حسن مجتبی وہ نسبتاں انہاں نوں ہی حاصل نہیں۔ جیڑی شان انہاں دی قرآن وچ موجود ہے وہی شان امام حسن دی بھی اللہ نے قرآن وچ بیان فرمائی۔ جیڑی عظمت احادیث مبارکہ دے اندر امام حسین دی بیان کیتی گئی ہے وہی فضیلت جتنیاں بھی حدیثاں پڑھو گے پہلے امام حسن دا نام آندا ہے تے بعد وچ حضور نے امام حسین دا ذکر فرمایا ہے۔ یعنی حضور نے نا انصافی نہیں کیتی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے جدوں بھی حدیث پاک بیان کیتی ہے پہلے پتر حسن دا نام لیا ہے تے پھر حسین دا نام لیا ہے۔ قرآن پاک وچ بھی کوئی آیت نہیں کہ جڑی کلے امام حسین دی شان وچ نازل ہوئی ہوئے، بلکہ امام حسن بھی اونی ہی فضیلت شامل نے جتنا امام حسین شامل ہے۔ جی نہ رب نے نا انصافی کیتی ہے، نہ حضور نے نا انصافی کیتی ہے، نہ ساڈے بزرگان دین نے نا انصافی کیتی ہے، تو ہن اسی نا انصافی کرنا شروع کر دیتی کہ امام حسین دی یاد سارا مہینہ گزار دئیے تے سان امام حسن دی شہادت دے دن دا بھی پتہ نہ ہوئے اور نا انصافی کینوں آندے۔ اہل سنت و جماعت اس چیز دے قائل نہیں۔ کیوں؟ کیونکہ اسی کسی دا رتبہ اچا وے کے پیار نہیں کر دے۔ اسی یہ وینیا کہ حضور دے قریب کون ہے تے جنہاں نو حضور نے رتبہ عطا فرمایا ہے اسی ان حضور دے نال نسبت ہے تو اس نسبت دا صدقہ پیار کرن والے ہاں۔ ڈائریکٹ ساڈا کندے نال تعلق اسی صحابہ نال پیار کرنے ہاں تے انہاں دی وجہ تو نہیں با کوئی چودھری ہے کوئی تاجر ہے اس واسطے نہیں، اس واسطے پیار صحابہ نال کرنے ہاں کہ حضور دے غلام ہے، حضور دو یار ہے، حضور نال پیار کرن والے ہے۔ تے جدوں حضور نے انہاں اپنا بنا لیا تے یار دا پنڈ بھی چنگا لگدا ہے تے یار دے یار بھی چنگے لگدے نے۔ تے آل بیت طاہر اور بھی تے بڑے بندیاں دی گھرانے نے نا، اسی کسے دے گن نہیں گاندے، حضور دے گھرانے دا حیا کیوں کرنے ہاں؟ کیونکہ وہ حضور دا گھرانے انہاں نوں نسبت حضور نالے تے سانو حضور نال پیارے تے محبوب سچا عاشق محب ہوندے ہی ہوئے جیڑا یار دا بھی حیا کرے تے یار دے گھر والےاں دا بھی حیا شرم کردا ہوئے۔ لہذا ساڈیاں محبتاں عقیدتاں دا مرکز و محور آمینہ دے لال ہے تے جیڑے جیڑے انہاں دے ہو گئے اہل سنت انہاں نال پیار بھی کر دینے تو انہاں دا حیا بھی کر دینے تو انہاں دا ذکر بھی کر دینے۔ توجہ ہے؟ لہذا سانو جدوں 10 محرم نو یاد ہوندا ہے نا کہ امام حسین دی شہادت دا دن ہے تے الحمدللہ کلمہ پڑھن والےاں نو اے بھی یاد ہونا چاہیے کہ 5 ربیع الاول شریف امام حسین مجتبی دی شہادت دا دن ہے تے اودوں حسن دا ذکر کر کے رب دے محبوب نو راضی کرن دی کوشش کرنی چاہیے۔ امام علی مقام، امام حمام، امام عرش مقام سیدنا امام ابو محمد حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ 15 رمضان المبارک نو آپ دی ولادت ہوئی ہے۔ 15 رمضان المبارک امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ اور تقی سید سبت رسول سبت اکبر ریحانۃ الرسول اے آپ دے القاب ہیں۔ ریحانۃ الرسول دا مطلب ہے رسول اللہ دے پھول، جی رسول اللہ دے پھول، یہ ریحانۃ الرسول دا معنی ہے تے ریحانۃ الرسول امام حسن مجتبی دا لقب ہے۔ یعنی امام حسن و شخصیت نے جنہاں نو حضور دا پھول کیا جاندا سی۔ کیا شان و عقیدت ہے۔
کیا عظمت ہے امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر کبیرہ۔ حضرت امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ میں اپنی ساری زندگی دے وچ امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نالوں زیادہ حضور دے نال ملدا جلدا بندہ ہور ویکھے ہی کوئی نہیں۔ با حضور دی صورت دے نال حضور علیہ السلام دے ہم شکل سب تو زیادہ امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ سانے، انہاں تو زیادہ ہور ایسا بندہ میں نہیں ویکھیا جنہاں چہرہ حضور دے چہرے نال ملدا ہوئے، تے جنہاں چہرہ حضور دے چہرے نال ملدا ہوئے ان امام حسن مجتبیٰ آکھیا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے حضرت عبداللہ بن زبیر فرماندے نے کسی عورت نے ایڈا سونا لال پیدا ہی نہیں کیتا جڈا سونا لال بی بی فاطمہ نے امام حسن مجتبیٰ ورگا پیدا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضور علیہ السلام آپ ممبر تے جلوہ کرنے وجہ ہے محبت میں بولو۔ حضرت سیدنا ابو بکرہ رضی اللہ تعالی عنہ ایک صحابی رسول انہوں دا نام ہے، آپ فرمانے نے حضور علیہ السلام ممبر تے تشریف فرمانے تے بیٹا حسن آیا۔ حضور علیہ السلام نے اپنے بیٹے حسن نو بچپنا ہے انہوں نے اٹھایا تے اپنے نال ممبر تے بٹھا لیا۔ حضور لوگاں نو واز فرما رہے ہیں، لوگاں نو واز فرما رہے ہیں تے نال اپنے بیٹے حسن نو بٹھایا۔ حضرت ابو بکرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور علیہ السلام خطاب فرما رہے نے، گفتگو فرماندے ہویا کدی مجمع والو ویندے نے تے کدی موڑ کے اپنے بیٹے حسن والو ویندے نے، پھر مجمع توجہ کر دینے تے پھر اپنے بیٹے حسن وال آپ دا چہرہ تک دینے تے پھر حضور علیہ السلام نے قوم نو فرمایا اے دنیا والے ہو، اے میرا بیٹا جڑا حسن میرے کول موجود ہے، فرمایا اے بیٹا سید ہے، سید یعنی سردار، فرمایا دنیا والے ہو میرا اے بیٹا سردار ہے، ان قریب رب تعالی جل ذکرہ میرے اس بیٹے دی بدولت مسلمانہ دے دو گروہاں دے درمیان صلح کرواوے گا۔ سال ہا سال پہلے حضور بشارت دے رہے ہیں میں میرا بیٹا سردار ہے، کچھ وقت تو بعد میرا رب میرے اس بیٹے دے ذریعے مسلمانہ دے ہی دو گروہاں دے وچ صلح فرمائے گا۔ صدقے جاواں میں آنا بھائی سردار ہندے ہی ہوئے جڑا لوگاں دے درمیان صلح کرواندہ ہے، سردار چودھری ہندے ہی ہوئے جڑا لوگاں نو توڑ دا نہیں لوگاں نو جوڑ کے رکھ دائے۔ جی سردار ہو نہیں ہوں بس سرداری ملن تو بعد لوگاں کو لطر میں پرانے بدلے لینے شروع کر دے بھی، سردار ہوں جیڑا لوگاں نو معافیاں بھی دیں دے تو پھر ناراض اور آپس دے اندر لڑائیاں کرنے والے لوگاں نو اکٹھیاں کر کے رکھ دے، جیڑا لوگاں نو جوڑ دے انہوں سردار آکھیا جان دے کہ جیڑے دو مسلمانہ دے وڈے گروہاں دے درمیان صلح کروائیے انہوں سردار امام حسن مجتبیٰ کیا جان دے۔ وقت گزریا، نبی پاک علیہ السلام دنیا فانی تو تشریف فرما لے گئے، تشریف لے گئے، حضرت ابو بکر صدیق تشریف لے گئے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ، حضرت عمر فاروق رضی اللہ آپ دنیا فانی تو جا چکے، حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ آپ خلیفہ بنے، پھر آپ دا بھی وصال ہویا، حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بھی اللہ تعالیٰ نے جامع شہادت عطا فرمایا اور آپ دنیا تو چلے گئے۔ جدو حضرت مولا علی گئے نے نا تو پھر بعد حضرت امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ آپ نو اللہ نے خلافت عطا فرمائی سے، آپ خلیفہ بنے، اپنے باپ دی سیٹ تے بیٹھے، لوگاں دے خلیفہ امیر المومنین بن گئے امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ۔ 6 مہینے آپ نے خلافت فرمائی، کتنی
کتنی 6 مہینے آپ نے خلافت فرمائی ہے۔ 6 ماہ تو بعد چند شرائط دے پیش نظر آپ نے خلافت دے امور جڑے نے وہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سپرد فرما کے انہاں دے نال صلح فرمائی ہے۔ خلافت دے معاملات حضرت امیر معاویہ دے سپرد فرمائے نے، اور حضرت امام حسن مجتبیٰ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال صلح فرمائی۔ اس وقت او معجزہ ظاہر ہویا جڑا سال پہلے حضور علیہ السلام نے لوگاں نو دسیا کہ پتر میرا سردار ہے، انہاں دے ذریعے میرا رب 2 مسلماناں دے گروہ وچ صلح فرمائے گا۔ آج او خلافت امیر معاویہ دے سپرد کر کے امام حسن مجتبیٰ نے 2 مسلماناں دے گروہاں دے درمیان صلح کروا کے حضور دا معجزہ پورا فرما دیتا۔ اس وقت سرداری نے مڑ صلح کروائی اور مسلمانہ دے 2 گروہاں دے درمیان صلح ہوئی، معاملات ختم ہوئے۔ اور اس جگہ دے میں ایک اکثر جملہ بولتا ہوں نا، توجہ ہے تو بولو سبحان اللہ، دب کے بولو سبحان اللہ۔ بھائیہ گل ذہن وچ رکھیا جے، امام حسن مجتبیٰ نے صلح کیتی حضرت امیر معاویہ دے نال، کوئی بندہ ان دا انکار نہیں کر سکتا جی۔ تے جدوں پاک حسن ورگی شخصیت صلح فرما لوے، نوکران دا کیڑا کام ہے اتھے بولن دا جی۔ جدوں سردار صلح کر لین تے پھر نوکران دا روڑا پانا، شور کرنا، لوگاں نو گمراہ کرنا، من گڑت جھوٹیاں تاریخی روایتاں سنا کے لوگاں دے ایمان خراب کرنا، اے نوکران دا کام نہیں۔ آج کسی نے ویکھو گے تو کوئی آکھے دا میں وکیل صحابہ ہاں، کوئی آندہ میں وکیل اہل بیت ہاں جی۔ توجہ ہے اس گل دا پتہ ہے بھئی جڑے ہوندے نے نا وکیل جی، او بندیاں دیاں لڑائیاں ختم نہیں ہون دیندے۔ بھائی پکا چلاندا بھائی توجہ میرا کرو کی سارے ادھر دیکھنے لگ سبحان اللہ، محبت نہ بولو سبحان اللہ۔ اے جڑے وکیل ہوندے نے نا عدالتاں دے اندر، انہاں کدی بھی 2 گروپاں دی آپس وچ صلح کروان دی کوشش نہیں کیتی جی۔ وہ صلح کروا دیں تو انہاں دی فیساں کیتے گئیاں، وہ ایک دوجے دا کیس لڑدے رہندے 10 سال 15 سال 20 سال کیوں آندے نے بھائی اے لڑدے رہن جی تے ساڈے روٹی تاں چلدی رہنی ہے جی، اے راضی ہو گئے تو سانو وکیل کون بنانا ہے؟ سمجھ آئی کو نہیں ہے؟ اے آج کوئی بندہ بنیا جی میں وکیل صحابہ ہاں، کوئی آندا جی میں وکیل اہل بیت ہاں، تو میں آنا تاں ہی بندیاں رولے چ پایا جے، نہ انہاں رل کے بان دیا جے، نہ انہاں دی لڑائیاں ختم کریا جے، نہ انہاں دے جھگڑے مکایا جے، تے نہ امت نو اکٹھے ہون دیا جے۔ وکیل بن کے انہاں دے کیس لڑدے رہو، امت نو گمراہ کردے رہو۔ میں کیا اہل سنت کسے دے وکیل نہیں، اہل سنت دے لوگاں نو وکالت آستے نہیں، اے تے جھگڑے ختم کر کے امت نو حضور دے دسے ہوئے راستے تے اکٹھے کرن والے نے۔ تے بھائیا انہاں وکیلاں تو سر چھڑا کے آل محمد نال بھی پیار کرو، اصحاب رسول نال بھی پیار کر کے لوگاں نو دسو کہ جن دے نال سردار حسن نے صلح فرمائی ہے اس معاویہ نال اہل سنت جنگ نہیں کر سکتے، کہ جس یزید دے نال امام حسین نے کربلا وچ جنگ کیتی ہے اس یزید نال اسی صلح نہیں کر سکتے۔ گل نو مکان والے پاسے آ بھی دے
جی ڈیرے دار ہوں ہی وہ جڑا گل مکا دے یہ وکیل تے گل چھکدیاں 20 سال ایک کیس چلاندے رہندے نے تاں تے اشتہاراں تے ویندے ہو کوئی وکیل صحابہ ہے کوئی وکیل اہل بیت میں کہ انہاں دی جان چھڈو وکیل نہ بنو امت نو اکٹھیاں کر کے حضور دا نوکر بناؤ کہ جنہاں نو اللہ والیاں قبول کر لے وہ ساڈے بھی سراں دے تاج نے تے جنہاں نال انہاں جنگ کیتی ہے اس یزیدیت نال اسی تعلق نہیں رکھ سکدے بولو سبحان اللہ اے شان اہل بیت طاہر دی آپ نے تے خلافت سپرد کر کے رولا ختم کیتا تے صلح فرمائیے کہ امت بٹ نہ جائے امت ایڈی لاڈلی ہے ہون تک لڑتی پئی واہ جی واہ میں کہ بھائی اسی امام حسن نے مجتبہ نو امام منے تو انہاں دی صلح نو ہی اسی منن والے ہیں جی تے نوکر ہوندے ہی ہو جڑا امام دی من لوے جڑا سردار دی مننے نہ نوکر نہیں ہوندا تے غدار ہو جاندا ہے جی بھائی اہل بیت دے بارے لوگاں دا ایہو نظریہ سمجھانا چاہیے پکانا چاہیے کہ عظمت آل نبی جے ہوندا میرے نال مل کے پڑھ لو عظمت آل بھول نہ جانا جنہاں نو زبان عطا فرمایا انہاں نو بولن دی بھی طاقت عطا فرمایا عظمت عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا دیکھنا غیر اے جڑے وکیل بن کے کوئی صرف صحابہ وال لے کے جا رہے ہیں دوجا وکیل اہل بیت بن کے اہل بیت وال لے کے جا رہے ہیں میں کیا بھائی انہاں دا پیچھا چھڈ دے اس ہستی نو پیار کر جڑا نبی دے غلاماں دا بھی پیار دے نبی دی آل دا بھی حیا سکھاندا ہے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا دل میں صدیق عمر کو رکھنا لوگوں کسی گستاخ کی محفل میں نہ جانا اللہ اکبر کبیرہ آن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ آپ فرما دینے میں مسجد نبوی شریف کے اندر موجود ہے نبی پاک علیہ السلام آئے ابو ہریرہ نو پکڑے آئے میں کیا صدقے جاؤں ابو ہریرہ تیرے مقام تو صدقے جائیے جندہ بازو آمینہ دلال نے پکڑے آئے حضرت ابو ہریرہ دنیا والے نو دستے پہنے پاک نبی علیہ السلام نے میرا بازو پکڑے چل دیاں بنو قینقاع دے بازار دے اندر چلے گیا بازار دے اندر چکر لا کے جدوں واپس مسجد نبوی شریف دے اندر آئے نے پاک نبی علیہ السلام مسجد دے اندر موجود نے فرمایا وہ چھوٹا بچہ کتھے ہوئے حضرت امام حسن دا بچپنا ہے آپ دی عمر چھوٹی ہے پاک نبی علیہ السلام فرما دینے میرا بیٹا حسن کتھے وے میرا بیٹا حسن کتھے وے اے توجہ نال سنیا جے پتہ لگ جائے اے محرم جو حسین پاک دا ذکر کرنا رہے اور ربیع النور شریف دے اندر پاک حسن نال بھی پیار دا اظہار فرما دینے بھائیہ فرمایا میرا چھوٹا بچہ کتھے وے پاک حسن مجتبہ آئے نے حضور علیہ السلام نے پاک حسن کو پکڑے آئے اپنی گود وچ بٹھایا ہے حضرت پاک نبی علیہ السلام نے اپنے بیٹے حسن دے منہ دے اندر اپنے زبان ڈال
زبان بیٹے حسن دے منہ دے اندر ڈالیے زبان چسوائی جا رہے ہیں چسوائی جا رہے ہیں چسوائی جا رہے ہیں پاک حسن حضور دی زبان مبارک چوس رہے ہیں میں کہ صدقے جاواں نانے تے توترے دے پیار تو صدقے جاواں نبی دے نواسے دے نال پیار تو پاک نبی علیہ السلام نے حضرت ابو ہریرہ ویکھن والے نے فرماندے نے اللہ دی بارگاہ دے اندر عرض کردے نے مولا میں پتر حسن نال پیار کردا ہاں یا اللہ تو میرے بیٹے حسن نال پیار کیتا کر آج امتیاں دا بھی ذکر ہونے لگا ہے فرمایا مولا منی پتر حسن نال پیار کرنا وا تمہیں انہیں نال پیار کر یا اللہ قیامت تک آن والے لوگاں وچوں جیڑا میرے بیٹے حسن نال پیار کردا رہے گا یا اللہ میری امت دے سارے ہونا لوگاں نال بھی پیار کیتا کر کہ در و دیوار نو گواہ بنا کے اے مسجد نو گواہ بنا کے بھائی دنیا والے نو گواہ بنا کے آج اسی علالان دستیاں پہ نظر ہونے آئے وہ ایسی کانی وانڈ کرن آلے بندے نہیں اسی ڈنڈی مارن آلے لوگ نہیں اسا نبی دا کلمہ پڑھے آئے اس نبی دے نواسے حسین نال بھی پیار کرن آلے آئے اس نبی دے نواسے حسن نال بھی پیار کرن تو آئی تیسی ساری آلے بیت ذکر کر دیا ہویا دنیا والے انہوں دس رہے ہیں دنیا والے عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا اور جب فرشتہ فرشتہ اجال کے اندر نے موت دے فرشتے نو تے شہر کہہ رہے جدو موت دا فرشتہ آوے نا پوچھے بہن دا تعارف کیے وہ اپنا تعارف دسن لگے جب فرشتہ اجل حافظ کا تعارف پوچھے اسی آلے بیت نال پیار کرنے والے ہیں تعارف بھی ساڈا ایو بندا ہے جب فرشتہ اجل حافظ کا تعارف پوچھے میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں میں گدائے جیڑا جیڑا اپنے آپ نوالے بیتا نوکر سمجھ دے اپنی حاضری لگوا کے اپنا تعارف لکھوا لوے میں گدائے در زہرا ہوں بتانا جب فرشتہ اجل حافظ کا تعارف پوچھے میں گدائے میں گدائے میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا تسی آنکھو دے کر حساب غیر کون نے میں کہا جنہ کول ابو بکر صدیق کوئی نے جنہ کول عمر فاروق کوئی نے جنہ کول عثمان غنی دا پیار کوئی نہیں جنہ کول مولا علی دا پیار کوئی نہیں جنہ کول جناب ابو سفیان دا پیار کوئی نہیں جنہ کول جناب امیر معاویہ دا عشق کوئی نہیں جنہ کول ازواج مطہرہ دا عقد
ادب و حرام کوئی نہیں جنہ کو نبی دے گھرانے دا حیا کوئی نہیں او غیر لوگ نے اہل سنت و لوگ نے جڑے نبی دے صحابہ نال بھی پیار کردے نے نبی دی آل نال بھی پیار کردے نے اہل بیت دا بھی حیا کردے نے ازواج مطہرات دا بھی حیا کردے نے نبی دے سارے صحابہ نو جنتی سمجھ دے نے تائیں کہندیاں پہ نظر آ رہے نے کسی کو ستائے حکیم محفل میں نہ جانا پیارے بھائیو اہل سنت و جماعت دا نظریہ اور عقیدہ اور فکر ہے حضور علیہ السلام دے صحابہ نال رب بھی راضی ہے حضور اپنے یارہ نال خود بھی راضی ہے اور اہل بیت بھی صرف امام حسین رضی اللہ تعالیٰ تے ختم نہیں ہو جاندی بھائیا امام حسن بھی اہل بیت شامل ہیں تے امام حسن دے پتر بھی اہل بیت شامل ہیں اے 12 امام دن بندے گھن کے دس دے اسی بھی انہوں نے مننے ہیں لیکن میں آنا بھائی 12 امام دے 12 امام حسین دے اولاد چنے تو امام حسن دے پتر بھی امام کون مننے یہ کیوں نہیں بندے مننے وجہ کیا ہے بندیانو اندر درد وے با امام حسن نے حضرت امیر معاویہ نال صلح کیوں کیتی آئی اے تکلیف اندر اٹھ دیئے تے تاں واسطے نہ انہاں نال پیار کر دین نہ انہاں دی اولاد نال پیار کر دین میں کیسی حلال لیلانے دستے پیا اسی نبی دے نواسے حسین نال بھی پیار کرنے انہاں دے پترانو امام بھی سمجھنے تے انہاں دے وڈے بھائی امام حسن نال بھی پیار کرنے تے امام حسن دے پترانو بھی امام سمجھنے بندہ سننی پورا بندے ہی تائیں صرف کہانی وانڈ کر کے لوگاں نو گمراہ کریں بندہ مسلمان نہیں ہوندا جنہاں نو حضور نے اپنا بنایا ہے انہاں نو من کے حضور دا کلمہ پڑھ پھر آمینہ دے نال راضی ہو جانگے اللہ رب العزت تو ان اور من عقیدہ حق اہل سنت و جماعت استقامت عطا فرمائے